السلام علیکم۔ چودھرانی نا پھبی 20,000 والا کٹکاں دا سوٹ پایا، کڈھائیاں اتے کئی دوپٹے تے جناب صاحب جتی سوہنی چنگی وال برانڈ دی۔ جاتکے نوں وی اس اپنا منہ تے ہتھ شتھ ماریا، گلا بلیڈ کپڑا پا جو آن تے بس بیٹھی گڈی تے لگی جاندی آ میل۔ جیویں اپڑ رہی نا میل، مراسن لگی کولوں، اس آکھیا، "چودھرانیے، ننگی پئی ہونی ایں۔" چودھرانی ویکھے، دو دو سوٹ نویں، کچھاں توں چھکے۔ مڑ اس دوجی واری چاہ دین آئی تے اس آکھیا، "آ چودھرانیے، ننگی پئی ہونی۔" کونا سمجھ آؤس۔ تے انجن چاہ دی پیالی لئی اس اڈول گٹھے جا کے بہہ رہی تے چاہ پی چھڑ کے۔ تے نال او دوجی مراسن آ، انہاں دی ایہہ گل سنے نا۔ او دوجی لگی اے، دوجی وار او میناں آہندی اے، "با چودھرانیے، ننگی پئی ہونی۔" میں 20,000 دا سوٹ پایا ہویا اے، سمجھ آئی اے؟ تے جتی کپڑا، میں تے اپنے پھبی اے، کی گل کی کردی، سمجھ نہیں مینوں دی آئی۔ او مراسن آہندی اے، "با چودھرانیے، توں واقعی پھبی ہوئی ایں۔ سوٹ وی 20,000 دا پایا اے، جتی وی توں سوہنی پائی ہوئی۔ آ اپنے جاتکے لو تے ویکھ۔ با ایہہ تے جے نا سوادے دا کپڑا اس پایا ہویا۔ تے انج پتہ آپاں میل جانا اے، تے ایہدی دو دیہوں پہلوں چا بودی کراندیوں۔ کی آہندے، سینڈاں لگیاں تے ہتھ مار توں ٹھاؤ ٹھاؤ وچ دھر لیاندا۔" مڑ پچھی تے آکھے، "کس ویلے اتھوں سر چھٹے وواہ توں تے میں گھر جاواں۔" سمجھ آئی اے؟ ہن با منڈی والیاں، او ننگے پئے ہونے آں، اسی ننگے پئے ہونے آں۔ با رزق وی رب دتا اے، گڈیاں موٹراں وی، ٹھٹیک سارے آن۔ آ اک کم جیہڑا نہیں آندے، آ بندوقاں والا تے بندے مارنے والا، ایہہ کدی مک جاندا نا، ٹور بڑی جا ساڈی۔ او ہن انجے بھائی کوئی کئیاں کھورے جیاں آکھنا اے بھائی، آ جیہڑے ویڈیو بنانے والے نا، ایہہ کھورے شغل کردے نیں، بندہ قتل ہویا تے کیمرہ چا کے آ جاندے نیں۔ ایہہ نہیں ویڈیو ٹاپک ہور۔ ہن میں ترے چار ویڈیو بڑیاں ہور ٹاپکاں تے نا، بڑیاں سوہنیاں جیاں اک دو ولاگ بنائے ہن، با اپلوڈ او کرنے نا اج نا۔ چلو جیہڑے جی نال جڑے ہوئے نیں، فالوور، فیملی جیہڑی بنی اے، انہاں نوں تھوڑا انٹرٹین کریے، ہس مذاق، یہ وہ۔ تہانوں پتہ میری کوئی نہ کوئی ویڈیو جیہڑی وی کوشش کرنا انج ہوندا، کوئی سبق ہووے وچ یا شغل میلہ۔ لیکن او اپلوڈ کرنی کی، سویرے اٹھیاں تے پتہ لگیا جناب پھالیے کچہریاں چ دو گروپاں دی لڑائی ہوئی اے، چار بندے قتل ہو گئے نیں۔ اللہ پاک انہاں دی مغفرت کرے، تے چھ شدید زخمی۔ تے دیہاڑا گزردا کونی پیا، ڈیلی ایہہ حساب، اک، دو، ترے، اک، دو، ترے۔ ایہدے چ ہن غلطی کیہدی اے؟ چلو رزق پیسہ یارا ہوریاں ضلعیاں وچ وی ہے، ہر بنے ہے۔ شعور دی کمی آکھ لو یا قانون بھیڑا اے۔ گل جدے وی پھیرنی ہووے نا، اودے پھر جاندی اے۔ جدے وی پھیرنی ہووے، اودے پھر جاندی اے۔ لیکن گل کرن دا مقصد صرف ایہہ وے، با کوشش کریے با جیہڑا نہیں، اس چیز نوں نا انفالو کریے، ایہہ ٹرینڈ ختم کریے۔ آ بندوقاں والا تے آ پروٹوکول والا تے لالا شابا، سمجھ آئی؟ تے باقی گزارش اے محکمے اگے، گورنمنٹ اگے، تھوڑی جیہی کوئی سختی کرو نا، سمجھ آئی؟ انج وی کوئی نہیں اس آکھیا کالی آئی ہوئی، با جیہدا دل کرے، جن دل اس آکھیا مار چھڑے۔ اور زیادہ قتل ہوندے او کچہریاں چ نیں پئے، پچھے وی واقعات ہوئے نیں، کچہریاں چ مریندے نیں پئے بندے۔ اوتھے کیہڑا بندہ اس آکھیا محفوظ اے؟ او کہ تہاڈے اک بندہ پیا کہ اتھے ٹالیاں تے گپ لگے ہوئے۔ تے او میرا آہندا اے با، میں آکھیا با میں پاکستان جانا اگلے دوجے مہینے۔ او آہندا مار چھڑی دا کوئی پچھاں آ جا۔ میں آکھیا مار چھڑی دا، بڑا امن اے۔ او آہندا اچھا، آہندا تہاڈا جیہڑا لیڈر اے عمران خان، اوہنوں نہ فائر مارے نا۔ بس آ نیوز تے ویکھیا۔ تے تسی تے اک نارمل بندے او، تہانوں تے کوئی وی مار سکدا اے۔ میں بڑا سوچی پیا با گل تے اوہدی ٹھیک اے۔ با جیہدے نال اینی سیکیورٹی، اتنے لیول the بندہ اے، ورلڈ تے اوہدا مطلب ناں اے، اوہن سائیاں فائر کڈھ مارے نو۔ تے تسی میں تے مڑ شے ای کی آں۔ تے اوہ گلاں جو گل میری ہوندی جاندی ہے، لیکن ایہہ کوشش کریے بھئی رل مل کے نا اک ٹرینڈ بنائیے۔ اجا سکا پروٹوکول نہیں، بندوقاں، فائرنگ، ایہن بھائی ختم کریے۔ چلو توں توں میں میں ہو جاندی ہے، غصہ شروع توں ہوندا ہوندا، غصہ حرام ہے، لیکن جب ایہہ نہ کول ہووے، چلو چنڈ چپیڑ مار لاں دے، سمجھ گال توں اپر کڈھ لوی دا، فیر وچ بندہ کوئی دوجا تریجا رل پوندا ہے، کوئی ترلا منت، کوئی راضی نامہ ہو جائے دا۔ تے دوجا، خدا واسطے آ جیہڑے قانون نافذ کرنے والے ادارے ہو تے قانون ساڈا، کجھ پکڑ مضبوط کرو تھوڑی جہی، تاکہ اک بندہ کوئی جرم، خاص جرم کی، کوئی چھوٹا موٹا جرم تے ہور، بندہ مارن توں پہلوں سوچے بھئی میرے نال کی ہونا ہے بعد چ۔ جے پتہ ہووے بھئی بندہ مار چھڈنا، روپیہ کروڑ روپیہ اوہ دے چھڈنا، میں بری بری ہاں، تے ٹیکا میرا اونج بنیا رہنا ہے، میں فلانے بندہ ماریا۔ ایہہ چیزاں جیہڑیاں نا، ایہہ ذہن واش کردیاں نیں نویں جنریشن دا، ینگ جنریشن دا، اور بندے اس چیز نوں فالو کر لیندے نیں۔ گلاں رج نیں، ٹائم کوئی نہیں تہاڈے کول، میرے کول تے بتھیرا ہے۔ مڑ کرساں تے انشاءاللہ۔ ہسدے رہو، وسدے رہو تے نکیاں نوں گلاں دسدے رہو۔ چنگا۔